پڑھو تو میں پڑھتا پہ انشاءاللہ شاہ لکھیں جی عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر اتو پکڑ گیا کو عمر تے لوگو پیر علی دا بھی پیر عمر تے لوگو پیر علی دا بھی پیر عمر تے لوگو پیر علی دا بھی پیر عمر تے لوگو عقیدہ لگو رہے عمر تے لوگو پیر علی دا بھی پیر عمر